سب توں پہلے تہانوں دسیے، ایرانی قومی سلامتی کونسل دے سیکرٹری علی لاریجانی شہید ہو گئے۔ ایرانی میڈیا نے تصدیق کر دتی۔ پاسداران انقلاب نے بیان وچ آکھیا کہ علی لاریجانی اپنے پتر مرتضیٰ لاریجانی، کونسل دے ڈپٹی سیکیورٹی افسر علی رضا بیات تے محافظاں دے اک گروہ دے نال حملے وچ شہید ہو گئے۔ علی لاریجانی نوں ایران دا سفارتی چہرہ وی آکھیا جاندا سی۔ اوہناں نے ایران ولوں جوہری معاملات اتے مذاکرات دی قیادت وی کیتی سی۔ اس توں پہلے علی لاریجانی دے سوشل میڈیا اکاؤنٹ توں اک ہتھ نال لکھیا پیغام جاری ہویا سی، جیہدے وچ شہداء نوں خراج عقیدت پیش کیتا گیا سی۔ ایہدے توں پہلے اسرائیل نے ایران دے قومی سلامتی مشیر علی لاریجانی نوں نشانہ بنان دا دعویٰ وی کیتا سی۔ علی لاریجانی دے ٹوئٹر اکاؤنٹ اتے اک پوسٹ وی شیئر ہوئی، جیہدے وچ لکھیا اے، خدا دا بندہ خدا نال جا ملیا۔ علی لاریجانی سن 1957 وچ عراق دے شہر نجف وچ پیدا ہوئے سن۔ علی لاریجانی نے تن واری صدارتی امیدوار دے طور تے اپنے کاغذات جمع کروائے سن۔ اوہ سابق رہبر اعلیٰ علی خامنہ ای دے قتل توں بعد والے مرحلے وچ فیصلہ سازاں وچ شامل سن۔ میڈیا دے مطابق ایران دے رہبر اعلیٰ علی خامنہ ای نے علی لاریجانی نوں ایہہ ذمہ داری دتی سی کہ امریکہ دے نال جنگ دی صورت وچ ملک دے معاملات چلان تے ایہدی بقا یقینی بنان۔